عاشق رحیل دے سفرنامے، پروفیسر قمرالنساء ہوراں دا ایہہ کم ہے، تنقیدی تے تحقیقی کم جیہڑا سامنے کتابی صورت وچ آیا۔ ایہہ اوہناں نے ایم فل دی سطح واسطے اک لکھیا ہویا اک مقالہ ہے، جیہڑا کتابی صورت وچ 2020 وچ شائع ہویا۔ پروفیسر قمرالنساء ہوراں نے عاشق رحیل ہوراں دی حیاتی توں وکھ اوہناں دیاں ہورناں لکھتاں دا وی ذکر کیتا ہے تے ایس کتاب نوں، ایس مقالے نوں اوہناں نے جیہڑیاں باباں وچ ونڈیا، پروفیسر عاشق رحیل خاندانی پچھوکڑ تے حیاتی، پروفیسر عاشق رحیل دے سفرنامیاں دا تعارف، ایس توں وکھ اوہناں نے سفرنامیاں دا تنقیدی جائزہ لیا تے اوہناں دے وچوں پروفیسر عاشق رحیل دے سفرنامے تے ثقافت تے گل بات کیتی، پروفیسر عاشق رحیل دے سفرنامیاں وچ حقیقت نگاری، پروفیسر عاشق رحیل دے سفرنامیاں وچ اخلاقی قدراں تے عاشق رحیل دے سفرنامیاں وچ منظر نگاری توں وکھ زبان تے بیان دے حوالے نال آپ دیاں سفرنامیاں بارے بھرویں گل بات ایس کتاب وچ کیتی گئی ہے۔ عاشق رحیل ہوری پنجابی زبان دے سیوک ہون دے نال نال ادب دے کھیتر وچ اوہناں نے ڈھیر کم کیتا ہے۔ آپ نے انشائیے دی جیہڑی کتاب ہے پہلی سوچاں 1992 دے وچ سامنے لیاندی۔ ایس توں وکھ اوہناں دی انشائیاں دی اک ہور کتاب ادھے پاگل وی چھاپے چڑھ چکی ہے۔ پنجابی وچ انشائیے دی گھاٹ نوں جیویں محسوس کیتا جا رہیا سی، عاشق رحیل ہوراں نے اجوکے سمیں تک انشائیے لکھنے نہیں چھڈے، اوہ لکھ رہے نیں۔ تے ایس دے نال نال لہراں دے سب ایڈیٹر دے طور تے وی کم کر رہے نیں۔ آپ نے لوکائی اخبار دے وچ، بھلیکھا اخبار دے وچ کالم لکھن دا وی سلسلہ جاری رکھیا۔ تے لپی انتر دا کم، چڑھدے تے لہندے پنجاب، دوواں پنجاباں وچ آپ دا لپی انتر دا جیہڑا کم ہے، اوہ ڈھیر مشہور ہویا، کیوں جے لپی دا جیہڑا گرمکھی تے شاہ مکھی دا مسئلہ ہے دوواں پنجاباں دے وچ، ایدھر جیہڑے نیں شاہ مکھی پڑھن والے گرمکھی گھٹ پڑھ سکدے سن تے اودھر گرمکھی پڑھن والے شاہ مکھی نہیں پڑھ سکدے، تے جس دا پاڑ جیہڑا ہے اوہ عاشق رحیل ورگے لکھاریاں نے، جیہڑا لپی انتر کرن والیاں نے اوہنوں پورا کیتا۔ ایس توں وکھ امریکہ تے کینیڈا وچ وسدے لکھاریاں نوں وی پاکستان دے وچ ایتھوں جیہڑا ہے اوہ کتاباں چھاپیاں اوہناں دیاں، اوہناں دی لکھتاں جیہڑیاں نیں اوہ وکھ وکھ ادبی رسالیاں دے وچ وی چھپدیاں رہیاں۔ ہتھلی جیہڑی کتاب ہے عاشق رحیل دے سفرنامیاں دے حوالے نال ہے۔ عاشق رحیل ہوراں نے جیہڑے سفرنامے لکھے، نیاگرا دے آر پار، دیسوں پردیس، یا فیر جیہڑا ہے اوہناں دیاں چار جیہڑے سفرنامے نیں اوہ ایہدے وچ بحث کیتی گئی اوہناں تے، تنقیدی جیہڑی ہے اور تحقیقی جائزہ جیہڑا ہے اوہ ایہدے وچ لیا گیا۔ صفحہ نمبر 178 دے وچ پروفیسر قمرالنساء ہوری اپنے خیالاں نوں انج لفظاں دا بانہ پواندیاں نیں: عاشق رحیل بڑے کھلے ذہن والے تے وڈے دل جگرے والے انسان نیں۔ اوہ محبت کرن والے جی نیں۔ نفرتاں مکا کے بھارت دی دھرتی تے محبتاں دے سنیہے دیندے تے محبت ونڈدے نیں۔ پر اوہناں نوں اک اجیہے عجائب گھر لجایا جاندا اے جتھے مسلماناں دے ظلماں دی تاریخ مجسمیاں راہیں پیش کیتی گئی اے۔ اوہ اقبال سنگھ دے بنائے گئے ایہناں مجسمیاں نوں ویکھدے نیں تے اوہناں دے زخم ہرے ہو جاندے نیں۔ عاشق رحیل ہوراں نے ستویں اٹھویں دے وچ سن جدوں اوہناں نوں ہجرت کر کے پاکستان لاہور انارکلی وچ آ کے وسنا پیا۔ اوہناں دے والد صاحب تے اوہناں دی دادی جیہڑے نیں اوہ 1947 دیاں جیہڑیاں لڑائیاں ہوئیاں، جیہڑیاں ونڈ تے جیہڑیاں اک دوجے نوں سکھاں تے ہندوآں دے وچکار جیہڑی لڑائی ہوئی تے سکھاں، ہندوآں تے مسلماناں دے وچکار جیہڑی اے مار، جیہڑی اے لوکاں نے اک دوجے نوں ماریا، اک دوجے دیاں گردناں اڈائیاں، اوہ اک جیہڑا خیال سی، اوہ اک جیہڑا تصور سی، اک جیہڑی سوچ سی، اوہ عاشق رحیل ہوراں دے ذہن توں اجے تیکر اوہ نہیں جیہڑی ختم ہوئی، کیونکہ اوہ سب کجھ اوہناں نے اکھیں ویکھیا، ہنڈایا، سگوں اوہناں تے آپ بیتیا ہویا سی۔ اس دا جیہڑا تخلیقی اظہار آپ نے سفرنامیاں دے وچ وی کیتا۔ جدوں انڈیا گئے، کینیڈا گئے یا فیر سعودی عرب حج کرن گئے تے اوہناں نے اپنے خیالاں، اپنے وچاراں نوں جیہڑا ہے اوہ کیویں بیان کیتا، قمر النساء ہوراں نے ایس نوں بھرویں انداز نال بیان کیتا ہے۔ پروفیسر ڈاکٹر ارشد اقبال ارشد ہوراں نے آپ دی ایس کتاب دا اک دیباچہ وی لکھیا ہے۔ اوہ لکھدے نیں کہ پروفیسر عاشق رحیل دی حیاتی تے فن بارے بھرویں جانکاری دتی جاندی ہے ایس کتاب راہیں تے دوجے پاسے سفرنامے دی تنقید تے تحقیق لئی نویاں راہواں سجاندی ہے۔ اک بہت ودھیا تحقیقی کارنامہ سامنے لیاون تے میں پروفیسر قمر النساء نوں مبارکباد دینا۔ ایہہ ڈاکٹر ارشد اقبال ارشد ہوراں دا جیہڑا دیباچہ ہے پروفیسر قمر النساء دے کم دے حوالے نال۔ ایس کتاب دے 192 صفحے نیں تے ایہہ کتاب ادارہ پنجابی لکھاریاں، جیا موسیٰ، شاہدرہ، لاہور توں چھاپے چڑھی۔ کتاب 2020 وچ چھپی۔ کتاب دا مل جیہڑا ہے اوہ 200 روپیہ ہے۔ ایہہ کتاب دا تسیں ٹائٹل ذرا دیکھ لوو۔